أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة مباركة سبحان الله كنا منذرين سبحان الله فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين سبحان الله رحمة من ربك إنه هو السميع العليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله تمام انبیاء علیہم الصلاۃ والسلام نے روز اول تو تا آخری زرین بہترین رسول محمد مقبول صلی اللہ علیہ وسلم تک ہر پیغمبر نبی رسول نے اپنے اپنے دور وچ اپنی اپنی امت نو صرف دو چیزاں دا حکم دیتا ہے. اللہ نو ایک مننا تے پھر اس ایک مننے تے عمل کرنا. یہ دو چیزاں نال بگڑی ہوئی دنیا دی اصلاح ہوندی ہے، برباد انسان دی انسانیت آباد ہوندی ہے. انہاں دو ہی چیزاں نال دونوں جہان انسان دے سور دے. اللہ دی توحید نو منے، من کے اس تے عمل کرے. تمام شریعتاں دا، تمام مذہباں دا اور ملتاں دا مسالک دا یہی اصل مقصود تے نچوڑ تے خلاصہ ہے. انہاں دو ہی چیزاں تے ہر پیغمبر دی نبوت دی دار و مدار ہے اور ہر امت دی کامیابی دا انحصار ہے. چنانچہ قرآن مقدس دا جیڑا صفحہ جیڑی سطر دیکھو، ہر سطر تے ہر جملے چ تانوں ایو کچھ مل سی، یا توحید مل سی یا توحید تے عمل مل سی. تیسرا مسئلہ کوئی نہیں قرآن پاک وچ. جس شخص نے
اللہ دی وحدانیت تے توحید نو سرے کولو منیا بھی نہیں. اللہ دے کاغذاں وچ او بھی انسان نہیں. تے جس نے توحید نو من کے اقرار کر کے پھر اس اپنے مننے ہوئے تے عمل نہیں کیتا، اس نو تے اللہ پاک نے قرآن مقدس وچ خنزیر آکھیا ہے، انسان آکھیا ہی نہیں. انسان اگر انسانیت دے دائرے چ رہ سکتا ہے ان دو چیزاں نال، حتیٰ کہ پیغمبر دی نبوت بھی نہیں چل سکتی جب تک ان دو چیزاں دا او خود اقرار تے عمل نہ کرے. نبی دی نبوت بھی ان دو چیزاں تے ہے، توحید دا اعلان، پھر اس توحید تے عمل دا میدان. اگر عمل نہیں تو پیغمبر دی نبوت ہی نہیں. تسی بار بار قرآن پاک پڑھو، ہر سطر ہر جملے وچ تانوں اے دو چیزاں بیک وقت یا دو وچوں ایک چیز ضرور ملے گی. مسلمان دعویٰ کر سکتا ہے ہر کافر دے سامنے کہ ساڈی کتاب مقدس جس نو قرآن مقدس آکھنے ساڈا چیلنج ہے، ساڈی طرفوں وارننگ ہے، دعویٰ ہے، الٹیمیٹم ہے کہ ساڈی اس کتاب وچوں کوئی ایک لفظ دکھاؤ جس وچ عمل موجود نہ ہو. ابس تے بے فائدہ کتاب نہیں. پھر اتنی بے بہا تے بیش قیمت یہ کتاب ہے، اتنی جس دا تقدس صرف محمد الرسول اللہ ہی جانتا ہے. اللہ دی رسالت دیتی ہوئی دے ہر عقدے نو کھولیا ہے تا اسے کتاب نے. محمد الرسول اللہ نو 14 طبق دی سرداری لائے کے دیتی ہے تا اسے کتاب نے. لِيَكُونَ لِلْعَالَمِينَ نَذِيرًا. دنیا دی کسے حتیٰ کہ اپنی حدیث محمد پاک دی اس نے بھی پروان نہیں چڑھایا محمد الرسول اللہ نو. محمد پاک دی نبوت نو چمکایا تو قرآن پاک نے چمکایا. حدیث رسول اللہ تو خود قرآن پاک دے پیچھے چلی ہے. قرآن دی تائید تے تشریح محمد دی زبان کر دی رہی ہے تے محمد دی تائید کرنے والا تو قرآن پاک ہے. اتنی بے بہا قیمت والی کتاب تے پھر بھی اللہ نے اس قوم نو مفت دیتی ہے، قیمت نہیں منگی. کمال یہ ہے کہ بجائے قیمت منگن دے الٹا اللہ دے رسول نے فرمایا ہے ہاذہی مأدبۃ اللہ. او لوگو اللہ دی رحمت دا دسترخوان وچھے ہویا ہے، آؤ لقمہ لقمہ لے لو سارے. سبحان اللہ. صحابی پوچھتے صحابی پوچھتے ہیں کیڑا لقمہ ہے؟ صحابہ کرام پوچھتے ہیں کہ حضرت او کیڑا دسترخوان ہے؟ کہ قرآن پاک اللہ دی رحمت دسترخوان ہے. سبحان اللہ. جس نو ایک چلو تے چرا بھی نصیب ہو گیا ہے، یہ سمجھو اس نے خود محمد پاک دی نبوت نو اپنی گود وچ پا لیا. سبحان اللہ. اتنی بے قرار سمندر قرآن مقدس تے مفت ملیا ہے. کیوں؟ صرف اسے واسطے ملیا ہے
کہ پتہ چل جائے کہ ہر پیغمبر دی محنت یہ دو چیزاں ہیں، اللہ نو ایک مننا، وحدہ لا شریک دا اقرار کرنا، اللہ دی توحید نو مننا، تے دوسرا مننے ہوئے تے عمل کرنا۔ منے استے عمل نس کیتا تے اے زندیق بندا ہے اللہ پاک دے کاغذاں وچ، سرے کل نس منیا تے وہ ابو جہل کافر ہی بندا ہے۔ آج دے دور دے اندر چونکہ فرقہ بازی ہے، پارٹی بازی ہے، دھڑ بندی ہے، اس واسطے اکثر لوگوں وہ حق سمجھ نہیں آتا، کیونکہ جس پارٹی دا بندہ بھی کسی دوسری پارٹی دے پاس جاندہ ہے وہ اپنے ذہن وچ اس نو صرف اپنے اس دھڑے والا خیال ہوتا ہے، اس واسطے اس دے اگے حقائق بیان کرو تاں وہ دماغ چ چیز نہیں آتی، نتیجہ نکلتا سمجھتا ہے کہ قرآن غلط ہو سکتا ہے مگر میرا دھڑا تے پارٹی والی بات وہ غلط نہیں ہو سکتی، اس واسطے حق سمجھ نہیں آتا۔ ورنہ قرآن مقدس نو اللہ پاک نے ایک ایک زبر زیر تک، ایک ایک جملے تک محفوظ کیتا ہی اسے واسطے ہے تاکہ امت محمد الرسول اللہ دا نہ علم کھٹے نہ عمل کھٹے۔ توحید کیڑی شے بیان کیتی وہ اللہ نے واضح دس دیتا ہے کہ جس دے خلاف کرن نال بندہ دائرہ انسانیت دے کاغذاں وچوں بھی نکل جاندا ہے، اس توحید دا مننا اے انجے سمجھو 1,24,000 پیغمبر دی محنت نو پی لینا ہے تے گھٹ بھر جانا ہے۔ اور جدو بیچارے لوگوں کو پتہ ہی نہیں ہوتا توحید ہے کہ شے، اس واسطے جدو آکھیے نا کہ فلانا آدمی مشرک ہے، مشرک دے نال تسی نزدیک نہیں جانا، وہ حیران ہوتے ہیں بھائی یہ مشرک کون ہوتا ہے؟ لمیاں لمیاں نمازاں پڑھتا پیا، متھے چ محراب بھی ہے، کان چ مسواک ہی ٹنگے ہوا ہے، سرو کونا چھلے ہوئے کدو ہار، گھٹک گھٹک کر کے ٹردا ہے، بندے نال گھٹ بولدا ہے، بکلا ماری پھردا ہے، یہ موحد نہیں تو کون ہے؟ اس کو پتہ ہی نہیں کہ موحد کون ہے، اس واسطے چونکہ توحید کا پتہ نہیں، اس واسطے مشرک کا پتہ نہیں۔ حالانکہ جس نے توحید دا واقفیت سرے کو اختیار نہیں کیتی تو موٹے لفظاں دے اندر یہ کچھ سمجھ لو کہ وہ ابو جہل کو بھی زیادہ کافر ہے۔ یہ تو ہر کوئی شخص جانتا ہے کہ ابو جہل کافر سی، کیوں بھائی؟ اس نے محمد دا کلمہ نہیں منیا، تے محمد دا کلمہ کو گھر دا بنیا ہوا ہے، وہ کلمہ ہی اسی لا الہ الا اللہ، تے اسے دے نا توحید۔ ہن سمجھنا صرف یہ ہے کہ لا الہ الا اللہ دا معنی کی ہے، اس واسطے لوگ بڑے متعجب ہوندے نے بیچارے، جی بادشاہ فلانی مسیت والے تے فلانے مدرسے والے تے فلانے عالم وہ لمبیاں لمبیاں پگاں بدیاں ہوئیاں تے بادشاہ بڑے شیخ الحدیث ہیں، بڑے مفتی ہیں، رات دن قرآن سنت قرآن پہ ہوندا ہے تے انہاں نوں تساں آکھدے ہو مشرک۔ توبہ توبہ توبہ، اساں آپ تک خطری ہو سکنے ہاں او مشرک تے جے اینوں پتہ ہوئے کہ مشرک ہے کیڑی شے ہے تو اللہ جاندا ہے 12 سال دا ہے، 12 سال دا ہے تے کھریاں چاہ کے اچا کھلا ہوتا ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے۔ نبی علیہ السلام فرماتے ہیں ایک ہی پیا کرنا ہے کہ جی ویکھ لو میرا قد ہی نہ وڈیاں طرح ہے، میرا قد ہی نہ وڈیا، میں جوان ہاں۔ کہ تیرا مطلب کیا؟ کہ میرا مطلب یہ ہے کہ اج مینوں تسی اجازت دیو جہاد تے سب تو پہلے ابو جہل نال میں لڑائی کرنی۔ اندازہ لگاؤ کتھے ابو جہل شاہ صاحب، جناب الحاج ابو جہل شاہ صاحب لعنت اللہ علیہ، کتھے اس دا مقام
تے کتھے 12 سال 11-12 سال دے چھوکرے دا وہ تو سید وادی بھی ہے، سارے ملک دا سردار بھی ہے، انہاں دا پیران پیر بھی ہے، اور سب کچھ ہے، حتیٰ کہ وہ دے اشارے تے دنیا پہ چلتی ہے، مگر 12 سال دا چھوکرا چونکہ توحید سمجھ چکا ہے، انہوں پتا ہے کہ مشرک کتنا دشمن ہے خدا بندے قدوس دا، وڈیاں نو چھڑ کے کھریاں اتنا چاہ کے آدھا ہے اے انعام مینوں لین دے اللہ دے رسول خدا بندے قدوس دے دربار وچوں، حتیٰ کہ دو انہاں چھوکریاں نے جا کے انہوں جڑلے تمترے تے باشیا طرح چکے ہے تے اس وقت وہ آکھن لگا جے کہ چھیکڑی سانس راندا کہ کاش کہ مینوں کوئی قوم دا وڈا ہی قتل کرے، ہاں اے چھوکرے دے تو میں قتل نہ ہو۔ معلوم ہو جائے توحید دی جدن سیان آ جاوے مشرک دا پتہ لگ جاندہ ہے شرک کون کرن والا ہے، حتیٰ کہ ابراہیم علیہ السلام در ویکھو تساں سکا باپ ہے آزر کے نہیں، چونکہ ابراہیم علیہ السلام نو توحید دا پتہ ہے تے پتہ ہے شرک کیڑی چیز ہے، اس واسطے اپنے پیو دی بزرگی نہیں ویکھی، سفید ریش نہیں اس نو ویکھیا، او دے گگے چولے تے بڑا ساری قوم دی سرداری ال نہیں دیکھیا، اور ترے تے دھرے تے نوکر چاکر تے سرداریاں لا ابالیاں اے دھوم دھڑکے نہیں ویکھے، وج گج کے کہندا ہے انی اراکا و قومک فی ضلال مبین، ابا تو تے تیری قوم سارے تے سارے کافر ہو، تو میں مسلمان سمجھدا راہ ہدایت کے سمجھدا ہی نہیں۔ تسا اندازہ لگاؤ اج تے کسی نو آکھو یار کہ آکھے جی کی کریے، استاد جو ہوئے استادی شاگردی ذرا حیا آتا ہے، اے ہے اصل بے حیا آدمی جنوں خدا دا حیا نہیں تے استاد دا حیا آ گیا ہے۔ اللہ اس واسطے نوح علیہ السلام نو دڑکا ملیا ہے کہ تو اپنے پتر سمجھ کے تے اپنے رشتے دی لاج رکھ کے دعا کردا پیا ہے، سفارش کردا پیا ہے، تینوں میرا احساس کوئی نہیں، تیرا میرا رشتہ زیادہ تکڑا ہے یا تیرا تے تیرے پتر دا رشتہ زیادہ تکڑا ہے؟ لا تسألنی ما لیس لک بہ علم، آئندہ اگر تو ایسی گل کیتی انی اعوذک ان تکون من الجاہلین، نبوت دے دفتر چ تیرا نام کٹ کے رکھ دیا۔ دنیا نو چونکہ توحید دا تے شرک دا پتہ ہی نہیں، اس زہری جبے کبے تے زہری نمازاں تے روزے تے حج و زکاتاں ویکھ واک کے لوگ سمجھدے نے بڑا موحد مسلمان ہے۔ اللہ فرماندا ہے اتنا جڑا کچھ آکھ رہا ہے اس واسطے کافر ہے کہ اس نو میری غیرت کا ہی نہیں آئی، غیرت تو ہی کوئی نہیں آئی کہ اس نو علم نہیں کہ توحید کیڑی شے تے شرک کیڑی شے، ورنہ مشرک نو چھڑی گال کٹنا یہ بھی عبادت ہے۔ بے شک سبحان سمجھ آتی پی نے، موحد دی تعریف کرنا عبادت تے مشرک دی بے ادبی کرن نال بھی گناہ معاف ہو جاندے، کیونکہ خدا دے دشمن دی توہین کرنا، اللہ دے دشمن دی بے عزتی کرنا، اللہ دے دشمن نال ٹکر لاونی، اللہ فرماندا تیرے سارے گناہ میں معاف کر دے گا، میری دھر تے کیتی ہے نا چھک۔ سبحان اللہ، دنیا نو پتہ ہی نہیں کہ اسلام کے شاید توحید کیڑی چیز ہے، اس واسطے ساریاں عبادتیں ہی برباد، ساریاں ریاضتاں برباد۔ اج چونکہ دور ہے فرقہ پرستی دا، اس واسطے اج اسلام دا ملنا بہت ہی مشکل ہے۔ اگر کوئی ایک اکا دکا آدمی بیان کرے تو لوگ آدھے یار اتنے بڑے نکار خانے میں طوطی کی کون سنتا ہے، یہی کوئی نویں پد بہڑا تے کھم بھی نکلی ہوئی ہے، باقی سارے لوگ تے دے مخالف ہیں۔ بھائی یہ گل نہیں لے جاتی ہے جس کی وجہ تو آدمی کدے وہ اللہ دی کتاب مقدس دے بیان دے نزدیک ہی نہیں آتا۔ بھائیو اے ماہ رمضان میں جس کا عرض کیتا ہا کہ 11 تو زائد پیغام لے کے آیا ہے، ایک دو غالباً بیان ہو گئے ان پیغام اس دے، تیسرا پیغام ماہ رمضان دا اج بیان ہونا ہے انشاءاللہ۔ یہ بھی قرآن مقدس کی امداد نال پتہ چلتا ہے کہ کتنے پیغام لے کے آیا ہے۔ قرآن مقدس وچوں معلوم ہوتا ہے کہ ماہ رمضان
ایک پیغام اے لے کے آیا ہے کہ اللہ دیاں مسجداں آباد ہو جان نمازیاں نال تے قرآن نال آباد ہوں. سڈ مار کے گویا کہ اللہ دے اس رمضان نے آخیا ہے یہ صرف روزہ دن دا ہے تو اللہ دے رسول نے نال آخ دیتا ہے من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه وما تاخر. جیڑا بندہ دن نو پورے رمضان نال گزارے تے رات نو قرآن نال گزارے اس دے اگلے پچھلے گناہ اللہ معاف کر دیتا ہے. سبحان اللہ. رات وچ چونکہ نزول ہویا ہے قرآن پاک دا اس ایک رات دے تقدس دی وجہ تو پوریاں 3 راتیں اللہ پاک نے قرآن واسطے رکھ دیتی. رمضان صبح تو شام تک ختم ہو گیا راتی قرآن دا دور شروع ہو گیا تاکہ پتہ چل ونجے کہ قرآن رمضان کو جدا نہیں تے رمضان قرآن کو جدا نہیں. قرآن پاک دی عزت تا ہے یہ رمضان دی عزت ہے. رمضان دے تقدس تا ہے یہ رات نو قرآن مقدس نال اللہ دی مسجد نو آباد کرو. اس واسطے نبی علیہ السلام فرمایا من تعاہد الی المسجد خاص طور تے جڑے بندے نو دیکھو کہ ماہ رمضان دے اندر رات نو قیام واسطے اللہ دی مسجد نو تکیندا ہے تے تار کے آندا ہے بالکل یقین رکھو میں محمد دی انگل پکڑ کے نال بہشت رلا کے لے جاؤں گا. سبحان اللہ. تو ساڈے تو حشر ہی ہو رہے تراویاں پڑھن واسطے اول تو بیچارے لوگ تیار نہیں ہوندے کیونکہ کھا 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 کے تے کافران سجے پے ہوندے تے جو کو کھا پی کے تے آوے سی زور دے کے تو وقت 4 پڑھیاں اور ایک 8 پڑھیاں تھی وہ بھی حافظ نو پچھو پلوتے کٹ کے پڑھیاں تے جی زیادہ دیر لاوے تو آپ اگلا دن بھائی اگاں واسطے حافظ بدلو یہ تو کھلار کے گٹیاں دا پانی ہے سکا چھڈیا. محمد پاک دا حال دیکھو صحابہ کرام کہندے خشینا ان یفوتنا السحر اسا عشاء دی نماز تو لا کے اسا اتنی دیر توڑی محمد پاک دے کٹھے تراویاں پڑھیاں ہیں جماعت دی شکل وچ خشینا ان یفوتنا السحر اسانو تے خطرہ پا جاندا سی پتہ نہیں سحری بھی کھاونی نصیب ہوتی ہے کہ نہیں. اللہ اکبر. خشینا ان یفوتنا السحر سحری دا ٹوک برکی کوئی کھانی نصیب ہوندی کہ نہیں بھج بھج کے سحری دے لقمے کھاندے سا ساری رات کیا تا اللہ دے رسول دن واسطے آکھیا ساما رات واسطے آکھیا کاما. انہاں ایتھے 8 تے 20 دی لڑائی پا لئیے. تساں ویکھو وہابیاں دیاں پارٹیاں مطلب بڑی ہوئی ہو س وہابی سرندے نے مفیدہ نو کراڑا دا لقب دیتا ہے اتو ہندوستان دا وہ اپنی زبان وہابی کافر نو سڑیندے ہیں جنہوں وہابی آکھے نہ دا کہ مطلب سی کافر. تے وہابی دے لفظ جڑا ہے یہ اتنا پر اثر ہے سی اتھے ہندوستان وچ کہ مسلمان رہ گئے ہندو بھی بیچارے اس کو بڑے ترندے ہن کہ اللہ کرے سانو وہابی کوئی نہ آکھے. میں میرا خر تمہیں اگے سنایا دیا امرتسر گئے نا اتنے سانو ایک گل سنائی مولوی صاحب آپ نے اتنے کہ میراسی بھی دکاندار سی تے ہندو کھتری بھی دکاندار دونوں دا مقابلہ لگ گیا. میراسی گیا مولوی صاحب کو آخر لگا میری دکان کرار چلا نہیں دینا تے کوئی تویز دینے آ یہ تویز والے حرامی بہو دن دے آتے پے حرام خور. وہ اگو مولوی خیر نال کو شریف آدمی تے تھوڑا ہی آئی اس آخیا ٹھیک ہے وت ایک گھڑا ماکھی دا لگ سی یہ آپ مولوی صاحب پہ سنا ہے. دوسرا چنگا مسلمان آدمی سی مولانا نور محمد صاحب سوتری دا شاگرد اگے خان صاحب علامہ صاحب پھر اسی ویکھیا وہ گھڑا ماکھی دا اس نے آ کے دتا تے اس ایک لکھ دیتا تویز تے وچ لکھ کے دتا اس نے کہ اے فلانا کرار جڑا ہے وہابی ہو گیا ہے.
انہوں آکھو لے جا اے کانا چیر کے وچ اے ٹنگ کے تے شہر دے چوک وچ جا کے انہوں ٹھوک دے. آندا جاندا آدمی سارے پڑھن پے. وہ جیڑا لگے آکھے باہر ہوئے ٹھاکر داس جڑا وہ تو واپی ہوگا. توبہ توبہ ایک بھی دکان تے کوئی نہ گیا, وہ تو واپی ہو گیا. کراڑ نو پیچھے پتہ لگا جا کے میرے نال کی منتر پڑھیا گیا ہے. انہوں دسیا گیا بھی تو وہابی ہو گیا, باقاعدہ چٹ لگا ہوا ہے. تے مولوی صاحب نے لکھ کے دیتا ہے کوئی تویز جہا. اخیری او آیا, وہ آ کے رنا مولوی صاحب کو بھائی نہ اپنے خدا دا من میرے کو دوہرا کچھ لے لاتے. اس آخیا ہاں ٹھیک ہے, 2 گھڑے ماکھی دے لگ سے. اس آخیا 2 گھڑے دی تھارے مڈو توڑی مکھا توڑی 3 دی سانچا. بہرحال اس دیونے کیتے میراسی دے روسا کھا بھیجیا. بھائی میراسی نو بلاؤ, وہ آ گیا. اکھے گل یہ ہے کہ وہ تیرے جڑا تویز میں لکھ دیتا او دے وچ تھوڑا جہا قصور رہ گیا ہے, اس وقت واپس لیا میں تینوں ہور لکھ دیوا. مطلب ایسی بھائی واپس لے کے مروڑ لئی سا, ہوں اس میراسی دے خلاف لکھ دے سا بھائی یہ واپی ہو گیا. پر وہ تے واپس کرے. وہ جڑا گھڑا ماکھی دا دے کے گیا آئی وہ بھی آئی میراسی. لوگ آتے ہیں میں میراسیاں دی کتی سور نال بھوک دی وہ خیر نال ہے سی. وہ ایک کیتا اس تھلو ساری ٹٹی چ بھری تے اتے پا ڈیٹ گھڑے دے منہ تے ماکھی چ رکھے. اس مولوی صاحب نو آکھے لگا کہ وہ تو میرا خالی گھڑا تھا واپس دے نا. مولوی صاحب جل گیا اس نے گھڑا الٹایا ساری پیچھے. وہ خیر رتے لال آنے کٹ کے نکلا چلے آ جائے ٹھیک ہے تو لیا جلدی. وہ تویز دے وچ کوئی قصور پہ. اس آخیا جناب تویز قصور نہیں ہے, گھڑے چ فطور پیا. تینوں پتہ ہے تو ہوں پلٹ کے آیا. مطلب یہ ہے کہ اس کمال ہے دنیا نو اتنی جہالت ہے یہ نہ سمجھن بھائی کراڑ ہی وہاں بھی ہوندا ہے کہ نہیں. موٹے لفظوں چ فلانا کافر ہو گیا مطلب کہ وہاں بھی بن گئے. وہابیاں دا ہن ایتھے اختلاف ہے آپس وچ. کئی 8 تے لڑدن تے کئی 20 تے لڑدن. ہیں 2 کوڑے شاہ جہاں نہیں. اللہ دے رسول نے نہ 8 دی گل کیتی ہے نہ 20 دی کیتی ہے. اللہ دے رسول کیتا من قام رمضان ایمانا و احتسابا. اور ساری رات قرآن نال نبھاؤ تا جا کے رمضان دا منشا پورا ہوتا. اللہ میں کہنا ساری رات آدمی کردا بھاویں 2 رکعتاں صرف پڑھے چاہتا بھی محمد پاک دا منشا پورا ہو گیا. جڑے اڑنگ بڑنگ ستارے تک نیاجی پوجی چرخا چوچا بھگ کر کے تے گھنٹہ 1.5 گھنٹہ لا کے تے اپنے متھے رگڑ رگڑ کے جاندے نو کی منہ دکھان کے خدا دے رسول نو کہ واقعی تیری منشا جڑا رات دا ساری رات دا سا قرآن پڑھ کے آیا. نرا فساد تے جھوٹ ہے. کتنے سونے لفظ من کاما آنکھو نا من کاما رمضان ایمان بخاری وچ ہے. اور دن واسطے من ساما رمضان, رات واسطے من کاما. مت عمل نال ثابت ہی کر دیتا ہے. صحابی کہندے ہیں کہ جڑیاں سانو 3 راتی 21 دیاں 23 تے 27 دیاں جڑا 3 راتی محمد پاک نے پڑھائیاں اساں جماعت نال پڑھیاں, خدا دی قسم خشینا ان یفوتنا السحر, سانو خطرہ پا گیا سی کہ سحری دا ٹکر بھی نہیں کھا سکتے. اللہ اکبر. اج کر کے بندہ نیتے میں آنا ہکا رکعت ہی ساری رات وچ مکایا تائیں محمد دا منشا پورا ہو گیا. تے جے پڑھے بھی اللہ پڑھے بھی تے مارے ٹنگیاں تے گھنٹہ پونا گھنٹہ نہ اس خدا دا منشا پورا کیتا ہے نہ خدا دے رسول دا منشا پورا کیتا ہے. اگر منشا پورا کرنا ہے توحید تے عمل دا تقاضا اے ہے کہ محمد پاک دے اشارے تے آدمی چل جاوے تائیں جا کے گزارا بن سکتا ہے. اللہ اللہ. ساری خرابی یہ ہے کہ توحید سمجھ نہیں آئی. بھاویں ایسا ملواڑیاں دی غلطیاں تے بھاویں تساں ٹیواڑیاں دی غلطیاں, جدو سمجھ آ جاوے ادو تے عمل فوراً آ جاتا ہے. تساں دسو یوسف علیہ السلام نو توحید دا پتہ ہے سی؟ یوسف علیہ السلام توحید جاندا کہ نہیں جاندا؟ اور تانوں یہ ہی پتہ کوئی نہیں جو ہاں کرنی ہے کہ نہ کرنی. ایڈے گھوڑے ہو توحید ایسی نہ توحید
موحد دا پتر پیغمبر دا پتر تے او پتر ہے اس باپ دا ہے جڑا باپ مردے ویلے پوچھدا ہے ماذا تعبدون من بعدی سبحان اللہ ما تعبدون من بعدی میرے بعد تساں کینوں معبود سمجھنا ہے تصافت نعبد الہک و الہ آبائک جڑا تیرا معبود تے تیرے وڈکیاں دا معبود بابے ابراہیم دا معبود اسا اس دی عبادت کرنی ہے نحن لہو عابدون اسے ہکے دی سورو پکار کرنی ہے ہکے تے امید رکھنی ہے ہکے نو ہی اساں اے سمجھنا ہے کہ پردیاں دیاں اوٹاں وچوں ویکھن والا ہی او کلا تے پردیاں دیاں جھیٹاں وچوں سب کچھ سن کے تے ضرورتاں پوریاں کرن والا ہی کلا نحن لہو عابدون سبحان اللہ سبحان اللہ اے جے توحید جاندا ہے یوسف علیہ السلام تو سوال ہی پیدا نہیں ہوندا کہ عمل نہ کرے عورت نو 12 دریاں دے اندر بند کر دی ڈھک دیندی ساری کائنات دی حسینہ عالم زلیخا نامی عورت لتری اور وزیر اعظم دی بیوی سارے کاروبار دے اختیار اسے عورت دے پاس ہیں چاہے تا خاوند اپنے اندے گھر آوے جے اجازت نہ دے تو دے خاوند نو کوئی طاقت نہیں کہ آ سکے اتنی با اختیار اتنی نر چنگا بھلا انہیں سمجھو گھوڑا پل رہا عزیز مصر دے گھر وچ عورت تے نائی سارے شہر دی سردار ساری دولر دی سردار وزیر اعظم تا عزیز مصر ہے مگر حکم چلدا ہے تا اسے زلیخا دا چلدا ہے حالانکہ انہوں 12 دری دے اندر قید کر دیے تے اپنے چھیل چھبتن سارے کر کے تے بالکل اپنے کپڑے بھی ایک پاسے شرم والے کر کے اگا جفا پا کے آکھن لگی ہے قالت ہے تلک آکھن لگی اے یوسف ہے تلک میرے وال تک انج سینے نال لگ جے ہووے ٹھک ٹھک ہے تلک میں تیری انتظار وچاں اتھے نر چڑے نو بھی آون دا حکم نہیں کوئی دیکھن والا اتھے موجود کوئی نہیں میرے خاوند دے آون دا ٹائم بھی کوئی نہیں تے میری مرضی دے بغیر اتھے آ سکدا ہی کوئی نہیں دروازے ہی بند ہیں آ میرا مطلب پورا کر ویکھ میں اپنی بے عزتی تو نہیں ڈری اپنی خفت بھی ویکھ میں کتنی کر چکی ہاں اتنے سردار ہو کے اتنی با اختیار تے کل جگ دی مختار ہو کے میں اپنے آپ نو ونجا دیتا ہے اس واسطے ان مہربانی کر میری یہی تے میریاں منتاں تے میریاں سماجتاں نو دیکھ یوسف علیہ السلام چونکہ اللہ نو جاندا ہے کہ کردا ہے پتہ ہے کہ پردیاں دی اوٹاں وچوں ویکھن والا کون ہے اللہ پردیاں دیاں جھیٹاں وچوں ویکھ کے تے انتظام کرن والا کون ہے امیداں دی جگہ ویکھن لاون والا کون ہے کیونکہ پتہ ہے اللہ پاک دی توحید دا اس واسطے شرک دا بھی پتہ چل گیا ہے کہ اس واسطے اتنا سارا نوجوان بڑا کڑیا نے حتیٰ کہ اللہ فرماندا فلما بلغ اشدہ آتیناہ حکما وعلما کڑیل جوانی نو پہنچیا انج ٹردا جڑے ویلے زمین نو دھمکا ملدیاں ہائے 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 فلما بلغ اشدہ
سخت کڑیل جوانی نو پہنچیا میرا یوسف تے اجر توڑی نبوت بھی نہیں ملی. نبوت اجے ولایت دیاں کرسیاں تے باندھا بدا ہے, ولایت دیاں سیڑیاں تہ پیا کریندا ہے. نبوت ملنی ہوے جڑے پیغمبر نو اللہ دی حکمت 45 درجہ ولایت دا پہلے پاس ہو جاندا ہے, جنوں وچے وچے اللہ کریم تعلیم دتی رکھدا ہے. کسے فرشتے نو دخل دین دی ضرورت نہیں ہوندی. اللہ نے توحید انج کر کے سمجھائی ہے. اللہ فرماندا بالغ شدہو آتینا حکما و علما. اجڑے ویلے سخت جوانی نو پہنچیا اسا اج کر کے انہوں بنایا جلے ٹردا دھل دھل کر دیا زمین جوان دیا دھڑکانا. حال وچ اتنی جوانی, اتنا حسن, اتنا با کمال شخص تے اتنی خوب روح عورت, اتنا اس کو اگوں فراوانی تے کمال جڑے ویلے اپنے آپ نو تیار کر دیے. اگو جواب دیندا قال معاذ اللہ تو اپنی ٹیپ ریکارڈ لا کے لئی کھلوتا ریل پہ بھریندا ہے کہ میرا پردیسی تے مظلوم یوسف جڑے ویلے کوئی جملہ بولے سی اس کام دا بولنا ہے, میں اس جملے نو اپنے قرآن پاک بنا کے اپنے محمد تے نازل کر دیاں گا. آدھا معاذ اللہ کی آخر ہے معاذ اللہ. ایمان نال دسو جڑا اللہ نو سنجاتی کھلوے وہ یہ آکھ سکتا ہے نا. آپ تینوں مینوں کئی جل ونجے دنی تے داری اسی باولے کتے آر منہ چ چدھا ٹھائے پوسے. نہ کسی دے مال دی پرواہ کر سی, نہ کسی دی عزت دی پرواہ کر سی, نہ کسی دی جان دی پرواہ کرے سی. حتیٰ کہ تھوڑی جی کنڈ ولاوے آدمی تے اسے دی جائیں او گٹے گوٹے کھلا چمدہ ہوندا ہے, اسے دی شکایتاں شروع کر دیندا ہے. اس بے ایمان نو پتہ ہے نا کہ میری حالت نو خدا کوئی نہیں ویکھ رہا. اگر خدا نال ایمان ہوے کوئی بندہ کدے کسی دی کنڈ پیچھے شکایت کر بھی نہیں سکتا. قوم کیویں آکھ سکتی ہے کہ سارے واسطے ہی بخشش ہو سی محمد پاک دی امت وچ؟ سب تو پہلے اسے واسطے ہے توحید سمجھی نہیں. اللہ دی توحید سمجھ آ جاوے تے آدمی بد کردار تے بے عمل نہیں رہ سکتا. ہاں یوسف علیہ السلام آخیا معاذ اللہ, اللہ دیا رکھا ہی ہوں اتنے ہوون تے بچ سکنا نہیں تے اونج میری طاقت بچن دی کوئی نہیں. انہوں پتا ہے نا کہ پردے چ ویکھن والا یہ مسلمان ہے, یہ نبی دی قبر تے, ولی دی قبر تے, غوث دی قبر تے, کتب دی قبر تے کہندا لتاں دی رو نہیں, سراں دی رو نہیں, لتاں دی رو آ کے سڈیے جو وچوں سر چا کے انہوں ویکھنا نہ پوے. ادو بندے کھلوتا ہے توحید وچ ایمان ہے کہ پردے چ ویکھن سنن والا کون ہے تے مویا دے سما دا قائل ہے. یہ کافر نہیں تو اور کون ہے؟ شیخ الحدیث ہے تب بھی کافر ہے, مفتی ہے تب بھی کافر ہے. یہ خدا دی صفت ہے جڑا شریک کر رہا دوسرے نو. جدو زندہ آدمی بھی, زندہ نبی بھی, زندہ فرشتہ جدو پردے دے پیچھے نہیں ویکھ سکتا, جے ویکھدا تے کون ویکھدا ہے؟ اللہ. اور پردے دیا عورتاں چ ویکھن والا کون ہے؟ اللہ. یہ اصل مقام ہے خداوند قدوس دا. تے جڑا جیندیاں مویا نو پردے دی عورتاں وچوں سمجھدا ہے کہ سندا پیا تے ویکھدا پیا, لتاں دی روح تو سندا پیا ہے, صلاۃ و سلام سندا پیا ہے, سیوا دی سندا پیا ہے. یہ مرتد نہیں تو اور کون برفی کائنات. بے شک بے شک توحید سمجھ آندی تے کدے مویا دے سنن دا عقیدہ اینو پتہ ہوندا کہ جیندے سن دین تے جیندے ہی او سندے ہن جڑے جیندیاں دے اگے پردہ نہ ہوے, ورنہ پردیاں دے پیچھے تے جیندا پیغمبر ہی نہیں سن سکدا, اور کیویں کوئی مویا سن سکدا؟ تو کئی سمجھ آدھی پی رہے. ہاں خیال کرے تھوڑا جہا آگے لگ کے میں ایک مشورہ دے رہا تمہیں. بار بار قرآن پاک بلا کے آخ رہا ہے. اسی واسطے رمضان شریف دی راتوں میں قرآن دا حصہ رکھے ہے تاکہ پتہ چلے کہ رمضان شریف دا روزہ رکھے تو وقت قرآن والے پیغام تے ایمان رکھنا پوسی,
ورنہ جی رات دا قیام والا معاملہ تیرا ڈھلا ہو گیا عقیدے میں تو رمضان دا ثواب ہی کوئی نہ مل سی. ہاں یوسف علیہ السلام دن معاذ اللہ دی پناہ میں کم کیوں انہو ربی احسن مثواج انہو لا یفلح الظالمون. میں کم نہیں کر سکتا دلیخرو ہو دیز مصر دی بیوی باویں کلا ہی ہاں باویں اتنے کوئی ویکھن والا ہی کوئی نہیں مگر مینو تو جڑا ویکھن والا ہے وہ تو پردیاں تو نظر پاس پہ پاؤں اس واسطے میرے جیا ظالم کوئی نہیں ہونا. ظالم کیوں کون ہوتا ہے؟ ظالم وہ ہوتا ہے جڑا کہیں چیز دی جگہ جیڑی بنی ہوئی ہے اس کو پٹ کے دوئی جگہ تے رکھے. آ فرما دین انہو لا یفلح الظالمون. میں عزیز مصر کولو نہیں ڈردا, میں کسی فرشتے کولو نہیں ڈردا, میں کسی نبی ولی کولو نہیں ڈردا. معاذ اللہ میں تے ڈرنا اس ذات کولو جڑی پردیاں دے وچوں دیکھ لیندی ہے. تے میرا عقیدہ ہے پردیاں وچوں دیکھن والا تے انتظام کرن والا کون؟ اللہ. اللہ چپ کر کے آخیا شاباش شاباش کذالک لنصرف عنہ السوء والفحشاء. جے تو اے گل کیتی ہے نا ایک کم تے دو کاج ہو گئے. ایک تو اے عقیدے دا اعلان ہو گیا کہ پردیاں دیا اوٹیں چو سنن تے جانن ویکھن والا کون ہے, تے دعا اس دوتے عمل بھی ہو گیا جو تو عمل کیتا ہے کہ واقعی اللہ میری اس حالت رو دیکھ رہے ہے, میں اس حالت دے ہوندیا تیری طرف دیکھ بھی نہیں سکتا. توحید آندی ہوئے تو بندہ عمل تو کدے چوک نہیں سکتا. اگلا مسئلہ تے رہ گیا اپنی جگہ تے. اللہ فرمایا ہون اگا پچھا ویکھن دی ضرورت کائی نہیں. اور گل یہ ہے بھائی اتھے کھلو نہیں, اتھے ٹھہر نہیں. کیوں؟ حرام کاری دی دعوت جتھے ملے, پلیت پونا جتھے ہوئے, بدماشی دا جڑا اڈا ہوئے اتھے کھلون دی اجازت. یا اللہ اگو اگ تے پچھو کا دلا مسئلہ میں بھجاں تے کدے بھجاں. یہ جو 12 دروازے سارے بند ہیں تے سوڑی پھیڑی جی یہ جگہ جڑی انی کوٹھی چاہ کے میں ڈھکیا سے یہ دل دل چ گلا پہ. اللہ فرماتا ہے اے نہیں اے جے دس بھائی اے جے کر اگے تو اے گل کیتی ہے کہ پردیاں دیاں اوٹاں چوں ویکھن والا کون ہے تے اے وی تے نال ہے نا کہ پردیاں دیاں اوٹاں چ رہ کے اگا اڑے ہوئے کم کڈن والا وی. ہن اے جے کر سونا تو بھج پاؤ کہ کدے بھجا اگو حق تے پچھو کا دل مسئلہ ہے. اللہ فرماندا ہے بھجنا کام تیرا ہے تے بغیر چابیاں دے دروازے کھول دیونے کام میرا ہے. دوڑ تے صحیح دا بندے دے نیتا تے عمل ہوندا ہے. تیرا کام دوڑ جائے تو جن دوڑن دا ارادہ کر رہے اسے دے تالے میں پہلے ہی کار کر کے کھول دیا تھا. جڑے دروازے تک آوے اگو آواز آوے جی آیا بسم اللہ, تیرے آون دی دیر ہے ساڈے کھلن دی دیر ہے. اللہ پاک نے دس دیتا کہ جدو بندہ توحید جاندا ہوئے اللہ تے عقیدہ ہوئے تو ادو تے عمل کردا ہے. تے جدو توحید تے عامل عمل کرے اللہ پاک ان ہونے کماں وچ ہونا پیدا کر دے. او یہ وجہ ہے صحابہ کرام دے سینکڑے دی تعداد ہو کے ہزاراں تے کامیاب ہون دی, تے ہزاراں دی تعداد ہو کے لکھاں دے اوتے کامیاب ہون دی. 23,000 ایک موقع دے اوتے مجمع ہے نبی علیہ السلام دے ساتھیاں دا, تے 1,80,000 مجمع تے اجتماع ہے انہاں مشرکین دا. ایک روایت دے مطابق ایک قول دے مطابق 1,80,000 تے بے سر و سامانی نال ہی نہ کول. مگر توحید جان دین توحید تے عمل کرن واسطے میدان جہاد چی آئے کھلے
جہاد دے وچ انج نہیں کوئی جا سکتا جے تھوڑی اس نو یہ یقین ہوے کہ بدھی چھٹی دا مالک کون ہے، اسے ہی میری موت تے حیات دا مالک ہے، موت آمن تو پہلے ٹائم تو میرے پاس نہیں آ سکتی۔ تے مشرک نو جہاد تے وجنا پوے یہ پوچھنے کپڑی ہوئی ہے، سوال ہی پیدا نہیں ہوتا۔ یاریاں کھاون والا تے باریاں تے چوڑیاں تے چھوٹی یارویں تے وڈی یارویں نو آخو نا جہاد دا موقع آ ونجے یہ کیا آخر جی مفت دا فساد گتی ودن گل بات وچ کائی نہیں، مفت دا کہ کہتے ودن یہ جڑے وابی نے بڑے فسادی ہے، حالانکہ وچ مطلب کیا ہوندا بھئی اے سان کا تے پرٹوٹے تے چوڑیاں تے کورمے تے اے یاریاں تے باریاں ساڈے منہ تے پیشاب ہی کسے نہیں کرنا، کتھوں مل سن جے اسی اوتھے ٹر جائیے تے ادے ہوئی موت نال ہاتھ پنجا ملاونا یہ موحد ہی کر سکتا ہے۔ یہ دل وچ عقیدہ ہے کہ بدھی چھٹی دا مالک کیوں ہوئے تے ہر پردے وچوں ویکھن والا ہی، اس واسطے اگے اگے لوگ آویں نا تے آ کے کیا کھلا یا رسول اللہ ساڈا بڑا دل کردا ہے اسی جہاد کریے، جنگ تے جائیے، بادشاہ ویکھو نا جی او کافر ہو کے او کتنے دل روندے تے اسی پیچھے رہ جائیے مسلمان ہو کے۔ اللہ پاک نو اللہ دے رسول نے آکھیا یا اللہ بڑے اتاولے ہیں مار کا، اللہ فرمایا مار کے نو آکھ کفو ایدیکم، فی الحال اپنے ہتھاں نو روک رکھو، فلما کتب علیہم القتال، حالی ہتھاں نو روک رکھو۔ کچھ دنوں دے بعد جلے اللہ فرماندا ہے کتب علیہم القتال، اساں آکھیا ہن اعلان کر میرا پیغمبر کہ چلو جہاد کرنا ہے، چلو مشرکاں نو مارنا ہے، چلو مشرکاں دے خلاف قدر کرنا ہے، چلو مشرکاں دے خلاف سفر کرنا ہے۔ اس وقت کی آکھن لگے کی ہو گیا؟ اکھے جی اللہ فی الفتنت، ہائے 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 ساکا تو بادشاہ جی مینو مجبوری ہے، میں تیار تے بڑا سا پر جڑی لوگاں نال تسا جنگ کرن جا رہے ہو عیسائیاں انہاں دیاں عورتاں وڈیاں سوہنیاں ہوندیاں تے میرا مزاج وڈا عشقی جیا، متا کدائی میں پھس جاواں، نا نا میں نہیں آ سکدا، پھٹے منہ تیرا سور دیا کوئی نہ کوئی بہانہ بنائی سی میں آ نہیں سکتا۔ اتنے در منصور والے لکھے ہے کہ آخری ایسا اسی نہیں آ سکتے، کیوں؟ سانو فتنے دے اندر نہ سٹ دیو، اتھے بادشاہ ساڈا مزاج عشقی ہے، لہذا پیسے لے لو تے سانو چھڈ دیو، اسا گھر بہ کے پیسے تے تینوں دے سکنے ہاں پر جہاد تے نہیں آ سکتے۔ تے اللہ پاک بھی رگ تے ہتھ رکھی فرماندا ہے ساری دنیا لو انفقوا ما فی الارض جميعا، 14 طبقاں دی کائنات دے پیسے تے سامان دے دیون میں ایک چھلڑ بھی قبول نہیں کرنا، میں بھی تا قبول کرنا جے پیراں نال ٹرن تے جہاد وچ شرکت کرنا، میں بھی ان کو نہیں کرنا منظور۔ اللہ پاک دی توحید تے منن والا تے عمل کرن والا کدے خالی نہیں رہ سکتا، جڑا سمجھدا ہے کہ حاضر ناظر غائب دان میرا اللہ ہے، میری حالتاں نو پردے وچوں ویکھن والا میرا اللہ ہے، 7ویں کوٹھے وچ بیٹھا ہے روزے دار تے تاویں آدا ہے جے میں پانی دا چلو بھر لواں تاویں ویکھن والا میرا اللہ ہے، مینوں سزا دین والا میرا اللہ ہے، اس واسطے میں 18 گھنٹے دا دن بھی نبھاونا ہے تے تو اس بنا تے کی پیا کردا ہے پانی دا چلو بھی نیڑے نہیں آن دیندا، کیوں جو اے امیداں مینوں اس میرے اللہ تے ہیں جڑا میری حالت دیکھ رہا ہے، لہذا بھاویں بے ہوش ہی ہو جاندا ہے مگر انہوں پتہ ہے کہ میرے اللہ کریم دیا نظراں میرے اوتے پائے رہی ہیں، ایڈا اوکھا ہو کے جے میں نبھاندا پیا تے یقیناً اللہ کریم مینوں دا برکت ضرور دے گا۔ مومن آدمی نو اللہ نال ایمان ہوندا ہے، جدوں ایمان ہوندا ہے تے اس تے عمل کرن دی توفیق نصیب ہو جاندی ہے، کیوں جڑا بندہ جاندا ہے جے دے دل وچ توحید آ گیا اللہ دی سیان کر کے آ گیا ہے، وہ پھر کدے بھی اللہ پاک دی پہچان کرن دے بعد عمل کرن وچ کوتاہی کدے کردا ہی نہیں۔ اندازہ دیکھ نئی نئی مسلمان ہے حضرت آسیہ بی بی، کچھ زیادہ عرصہ بھی نہیں گزریا اسلام وچ، ایو کچھ پڑھیا لا الہ الا اللہ
چل گیا آسیہ بی بی نو کہ پردیاں دیاں اوٹاں وچوں سنن تے ویکھن والا کون تے پردیاں دیاں اوٹاں وچوں بتی چھٹی دا انتظام کرن والا کون اونوں چھڈ ماریے اینیاں پردیاں وچوں او سن لیندا تے جے کر دل وچ وی آوازاں ماریے تاں سن لیندا ایمان آ گیا توحید آ گئی ہے ہن توحید دے اوتے عمل رہ گیا باقی مارکا کہندے نے توحید چھڈ دے او کہندی ہے کوئی نہ کوئی نہ او دا جڑا خدا بنیا ہویا خاواں دا فرعون کہندا ہے آسیہ اپنی صحت نو دھکے نہ دے ابو کہندی ہے میں ہن تھوڑی دھکے دتن جے تیرے وجود دے آنکھیں لگ کے میں گمراہ رہ گئی ہاں ہن سیدھی پٹڑی تے چڑھ گئی ہاں میں ہن جے مینوں یا تے پتہ نہ لگدا توحید دا جے لگ گیا تے میں عمل کیتے بغیر رہ نہیں سکدی جان تے لگ جائے گی پر توحید تے عمل کیتے بنا میں اللہ نو ملنا نہیں چاہتی اس واسطے انہوں نے یہ بھائی ساڈا عزیز جڑا ہے یہ اگے ساڈا اتنے بور چیرے ہے تو یہ عاشق بڑا ہے میری تقریر نعرے مارن کا محسوس نہ کرا یہ اجڑ ہولے پہ بولتا ہے ہاں یہ اچا نعرہ مارے تو خود میں بھی ڈر جانا آج میرا خیال ہے روزہ زیادہ لگو ہوا سے پد کر کے آیا نا اچھا خیر بہت کافی اچھا واہ جی واہ اتار دے کپڑے کپڑے اتر گئے نازک بدن اللہ اللہ صنف نازک کدے پیر تلے زمین تے لا کے جس بی بی نے کدے نہیں ویکھے اتنے عیش تے اتنی عشرت وچ اتنے سکھ تے اتنے چین وچ اتنی طمانینت تے سکون وچ گزارن والی آخر خدا دی بیوی مشہور آئی کتنے کیڑی چیز دی کمی ہو سی اچانک ہی کپڑے اتار دیتے جاندے بوکر بواری ہاتھ دتی جاندی ہے کہ اتوں مجھوں بالکل الف تلف کر کے تے گلیاں دے وچ بوکر بواری دے تے وزیر کہندے تاکہ انہوں زیچ کرو تاکہ انہوں پتہ لگے کہ میری بے عزتی ہے مگر کمال ہے بوکر ہاتھ چ کر کے کپڑے اتار کے کہندی ہے لا الہ اللہ نو دسنی پئی ہے سارا کچھ تیرے واسطے ہوندا پیا ہے جے تینوں منیا تے میں عمل کر کے دکھاونا ہے اللہ اللہ حتیٰ کہ ظالم نے 20 سپاہی مقرر کی تین اس مائی دے چمڑیاں چھلن واسطے سینے تے پتھر کٹایا گیا ہے تتی ریت تے لٹایا گیا ہے تے اللہ نو ایڈا واقعہ پسند آیا کہ اللہ اس مائی دے جملے سن کے قرآن بنا کے محمد تے نازل کی ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون لوگوں سنو میں تمہیں مثالاں دیواں کیویں توحید منن والے تے عمل کرن والے ہوندے ضرب اللہ مثلا للذین آمنوا امرأۃ فرعون دی بیوی جڑی ہے او دا واقعہ سنو میں تمہیں پتہ دساں کہ ایمان کیڑی چیز دا نام ہوندا ہے اللہ دی توحید نو منیا ہے ہوں وہ کہندے نے منی ہوئی توحید تو ہٹ جاوے سپاہی مقرر کیتے مارن واسطے جدو چھیٹا اڈ اڈ کے بندیاں دیاں کپڑے دے پائے رہی تے لوگ بڑے کمبدے پان تے ہراساں تے لرزاں ترزاں مائی صاحبہ شرم و حیا اپنے اللہ دے ذمے لا کے اپنا تن من دھن پیش کر کے وجود تے چلندی پئی ہے 20 سپاہی اس دلے بے غیرت نے کرسی بچھا کے کول بیٹھا ہوا ہے پرائے لوگ بھی کول تے پرایا نہ مارما نو آخیا مارو اس نو اقتدار تے وقار دا اتنا چھٹا کتا انہوں اپنی عزت دی غیرت دا مقام بھی کوئی نہیں اللہ دی مقام غیرت تا اپنی جگہ تے رہ گئی حتیٰ کہ جڑے ویلے مار دے مار مار کے مار دے پھر مار دے خون دیا چھٹا اڑ
دیاں چھلڑ لے جاندے جڑے ویلے بھائی صاحباں نوں بڑیاں تکلیفاں دتیاں حتیٰ کہ اوتھے ہی تکلیفاں جھلدے ہویا اللہ نوں ساڈے مار دی پئی اللہ او ساڈے سن کے قرآن بنا کے محمد تے خزانہ نازل کر دتا کہ آدھی رب اذ قالت رب ابن لی بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین اللہ نجنی ابن لی پہلے آتی اللہ جو میرا گھر کھو لے آئی میرا چین تو کھو لے آئے ویکھ لا مار مار کے مارن والے دے ہاتھ تھک جاندے پر میں نہیں پئی تھکدی جل جل کے کیوں ایک تے مینوں امید ہے تیرے اُتے دوسرا مینوں پتہ ہے تو میری حالت نو دیکھ لے آئے جتنے پردیاں دے وچ وی تو موجود 70,000 جتنا پردہ ہے دے وچوں وی تو ویکھ سکنا ہے تے او تے تینوں سڈ تائیں پے مارنی آ کہ پردیاں دے وچوں سنن والا تو ہے میری مصیبت دور کرنے والا تو ہے اس واسطے اللہ میرا سارا کچھ کھو لے اللہ پاک پر ایک مینوں اپنے گواڈ کوئی مکان تے بنا دے ابن لی کا بیت فی الجنہ بہشت برین دے اندر مینوں ایک مکان بنا کے دے تے ہور کے کر وہ اتنے آواز پہ اٹھاندی ہے فرعون ایک دفعہ انہوں نے آکھا ٹھہرو ہاتھ جاؤ پیچھا مہلن واسمعوها ذرا سنو نا کہ پئی آخری کیا آخ رہی انہیں سنیا تو آخی آ رہی ہے رب ابن لی عندک بیتا فی الجنہ اے دنیا دا کوٹھا تے جھگا میرا برباد کیتا ہے اللہ شکر ہے جو تو برباد کیتا ہے اور کسے پیر فقیر دے متھے ہی نہیں لگ سکدا اور میرے کول کوئی ہے نہیں کوئی نہ یہ سارا کچھ تو منظوری دینے تا ہوندا کیوں یہ تیری منظوری دے بغیر کچھ نہیں ہوندا ما من دابۃ فی الارض ولا حبۃ فی ظلمات الارض ولا طائر یطیر بجناحیہ اللہ جہاں کچھ تیرے دربار دے اندر میں وایا ہے وہی ہے کہ ایک ایک ذرہ تے قطرے دا عالم بھی تو آپ ہے مینوں پتہ تیری مرضی نہ ہوئے تے میری جان تے دکھ کوئی نہیں دے سکدا ما عنده مفاتح الغیب لا یعلمها الا هو ويعلم ما في البر والبحر وما تسقط من ورقة الا يعلمها ولا حبة في ظلمات الارض ولا رطب ولا يابس الا في كتاب مبين سبحان اللہ کوئی دانے دا قطرہ بھی زمین دیا گہرائیاں وچ جٹ نے چھٹیا ہے تے زمین دیا پردیاں چوں تو ہی انہوں جاندا ہے کتھے پہ ہے تو ہی جاننا ہے کہ وہ گل گیا ہے یا سالم پہ ہے اور کوئی پیر فقیر پردیاں دے وچوں جانن تے ویکھن والا کوئی نہیں اللہ جدا میں تینوں انج کر کے سڑ مار رہی ہاں میرا عقیدہ ہی ہوئے تے اس واسطے چل رہی ہاں ساریاں مارا تے چمکا کہ توحید دے عقیدے تے عمل کرنا ضروری ہے عمل میں کر رہی ہیں نتیجہ تیرے ذمے ہے اس واسطے ابن لی عندک بیتا فی الجنہ گھر دے اندر میرا ایک مکان بنا اپنی بہشت برین جتوں میں تیرے دیدار کر دی رہ جاواں نجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین سبحان اللہ ہاں نبی علیہ السلام فرماندے اس دی دعا اللہ نے فوراً منظور کی کیونکہ قانون ہے جڑا توحید نو من کے پھر اس تے عمل کرے او دا فوری نتیجہ نکلتا ہے کہ اللہ اس دی مراد پوری کرتا ہے کدے ادھوری نہیں رہن دیندا ایک دن دی لیٹ نہیں کرتا اللہ ایک دن دی شرط اتنی ہے کہ اللہ دی توحید من کے اس تے عمل کرے جدو عمل دے میدان اترے
کوئی دکھ آیا یا تکلیف آئی ہے اس اللہ دی توحید تے عمل کیتا ہے او دا نتیجہ نکلدا ہے جدوں اللہ کو منگے گا ایو جے موقع تے اللہ فرماتا ہے اساں 1 گھنٹے دی لیٹ ہی نہیں کرتے. سبحان اللہ. یوسف علیہ السلام نے جویں فوری طور تے دسیا ہے انہیں عام اعلان ہے ساڈا. اللہ اللہ گل کوئی سمجھ آتی پئی نہیں؟ آ رہی ہے بڑی آ رہی. وقت اپنی نمازاں بچاؤ جتھے تساں بھجدے ہو نہ تے ویتے ہو ون کے ایتھے مولوی جی جماعت ہوئی کھلوتی ہے تے پیچھے نماز پڑھ لویے. جڑا اس توحید دے عقیدے دے خلاف مولوی تے پیر ہے او دے پیچھے مسلمان دی نماز نہیں ہوندی. نمازاں برباد نہ کرو ورنہ یہ نمازاں الٹا کھلے مرے سنتے نے قیامت دے کہ سانو اس برباد کیتا. کلیا پڑھ لو نماز مگر گندے عقیدے والے کھتری دے پیچھے عبادت ضائع تے برباد مت کرو. نہیں نہ دے رلے قربانی وہ گل سمجھے دے بیٹھے ہو. نہیں نہ دے کٹھے قربانی نہیں نہ دے نال رشتے داری. مشرکاں رشتہ کرنا انہیں جی بندہ جنگل دے سور نال کرے جا کے. نہیں نہ دی کٹھی کھاونی نہیں نہ دے کٹھے قربانی کرنی نہیں نہ دے پیچھے نماز باویں ہوئے چٹی داڑھی والا مفتی باویں ہوئے شیخ الحدیث باویں ہوا میں باویں ہوئے تو باویں ہوئے کو بڑا باویں چھوٹا سب تو زیادہ مقدم ہے جڑا اللہ دی توحید دا دشمن ہے عمل نہیں کرتا توحید تے اس جا بدترین خلائق بدترین کمینہ اللہ دی دربار وچ کوئی نہیں. اس واسطے مسلمان اپنی نمازاں تے عبادتاں ضائع مت کرو. اللہ ہاں نبی علیہ السلام فرماندے اللہ ان یزوجنیھا یوم القیامہ. او لوگوں جڑا مائی نے کیتا سارے دا سارا کام اللہ ان یزوجنیھا دن قیامت دے اللہ پاک اس آسیہ تے میری شادی کر دے گا. کتنی خوش نصیب مائی اتھے جڑا کچھ آخ رہی اللہ فوراً قبول کیتا ہے. اللہ نے مسئلہ دسیا ہے توحید تے علم آ جان دے بعد عمل کرنا لازمی ہے. جے بندہ توحید جانے نہیں تا ماریا گیا تے جے توحید جانن دے بعد اس تے عمل نہ کرے تا ماریا گیا تے جے توحید نو جان کے او تے عمل کرن دا ارادہ کیتا تے اللہ پاک فرماندا ہے تینوں توحید لین دی ضرورت کائیں نہیں جان دی قبراں جڈیاں کڈیاں تے جان دی ضرورت کائیں نہیں کہیں دے کہ یہی کرن دی ضرورت کائیں نہیں. منگنا تیرا کام ہے جھولیاں بھر کے دیونا میرا کام ہے. یہودیاں دا ایک پنڈ تے ایک مائی وچ مسلمان پھس گئی سارے اس دے مر گئے گھر دے ایک کوئی بچی اپنے پورے خاندان اس قبیلے کنبے وچوں چلدیاں چلدیاں او دے پاس راشن کٹھا ہویا ہویا ختم بھی ہو گیا یا ختم ہویا تو کچھ پریشانی آون لگی کہ میرے کھٹ کما کے لیاون والا ہی کوئی نہیں. علامہ حلبی نے روایت نقل کر کے کہ اتنے حکم لگاندا ہے کہ واقعی اس مائی نے اپنے اللہ نال ایمان تے توحید دی لاج انج رکھی ہے جن دی مثال بہت گھٹ ملدی. سوچ سوچ کے آخر لگی جے میں کسے دے اگے جا کے ہاتھ پھیلاواں تے مت او ناراض ہو جائے کہ میں جدوں تیرا حال ویکھدا پیا ساں جاندا پیا ساں تے تیرا حال او پورا بھی کر سکدا سا تے تو گئی کیوں ہے. جھجک گئی صنف نازک مائی عورت پھر کہن لگی
جے میں کھٹن کماون دا ارادہ کراں تے میرے وچ طاقت کوئی نہیں، محنت مزدوری دا طاقت کوئی نہیں، پنن منگن نال مینوں خطرہ ہے، گنجائش تے ہے جے میرے کولوں دوسرے کسے کولوں جا کے، پر ایتھے سارا کافراں دا پنڈ ہے، شہر سارا کافراں دا ہے، کسے دے کے ہاتھ پھیلاواں مت کہ کوئی میرے اوتے تانا چا دے کہ تیرا مذہب ہی ہو جیا اس واسطے تو بھوکھی مردی پئی ہے۔ حضرت عیسیٰ نو مشکل کشا سمجھ لیندی ہو، فلانے بابے دے نام دیا کڑھائیاں دیندی ہو، فلانے دی 11ویں چ دیندی ہو تے اجنا مردی ہو، متا کوئی مینوں تانا چا دے تے کسے نے تانا چا دتا تے متا اللہ پاک دی شکایت ہو جاوے، مینوں دن قیامت دے اللہ کے نہ تو ٹر جاندی ہو تے نہ میری شکایت ہوندی، اس واسطے میں بالکل بھوکی تے مر جاواں گی، مگر اللہ دے دروازے تو بغیر ہور کسے پاسے نہیں جاندی۔ ویکھ وی رہا تے دین والا بھی ہے، اس دے پردے دیاں ہوٹاں وچوں ویکھن والے خدا نو چھڈ کے اور کسے دروازے تے نہیں جاندے۔ چپ کر کے رہ گئی، تھوڑی دیر دے بعد خیال آیا اج اتنے دن ہو گئے میرے گھر دے چولہے وچ بھا نہیں بلی، یہ گواٹھی یہودی ہیں، یہ سوچن گے کہ تے بھوکھی مردی پئی ہے، یہ گھر وچ پکدا شکدا کوئی نہیں پیا، پیراں دی منکر ہے تے پیراں دیاں سڑکاں دی منکر ہے، ولیاں دی منکر ہے، تاں بھوکھی مردی پئی ہے۔ تے مت کے اے دن قیامت دے اللہ پاک میرے کولو پوچھے چا کہ تیری وجہ تو میری شکایت ہوئی ہے، چپ کر کے اٹھیے تے پورا لکڑا دا تندور بھر کے اگ دا ٹھیڈا بھڑکا کے تے آپ نماز نہیں تی اس چا کہندی ہے اللہ میں تیری لاج رکھن واسطے تندور وچ لکڑا پائیاں، مینوں ہور تے ضرورت کوئی، تیری شکایت نہ ہو جاوے میرا اللہ، میں تیریاں عزتاں دے پیچھے نہیں کیتا پیا، آپ نماز نہیں تی کہندی ہے اچھا جے کر اناج دا غار نہیں ملیا تے نماز دے انوار لے لینے ہاں۔ اللہ پاک دے دربار وچ سجدہ کیتا، جلے سجدے چ پئیے کئی رکعتاں پڑھیاں گئیاں تاں جو گواٹھی یہودی سوچدے ہیں یہودن وہ اپنی بچی نو کہندی ہے اج تے بٹھڑی دے گھر نو رنگ لگا ہویا ہے، تندور بھڑکدا پیا اج تے اس بڈھی دے گھر نو بھی رنگ لگا ہویا ہے، لہذا اج اپنی تیلی خرچ نہ کر، جا اے دے گھروں جا کے تے لے کے چوکے لایا اگ، مائی تے سجدے دے اندر پئی ہے اپنے رب دے گن پئی گاندی ہے تے کہندی ہے سبحان ربی الاعلی سبحانک اللہم ربنا وبحمدک، اللہ تیرے جیا ہور کوئی نہیں، اللہ تیرے جیا ہور کوئی نہیں، اللہ کوئی تیرے جیا نہیں تے تو کسے جیسا نہیں، سبحانکا تو کسے جیسا نہیں، بے حمد کا تے کوئی تیرے جیسا نہیں۔ وہ اپنے غرق پئیے خدا دے دریائے توحید دے اندر سجدے تو سجدہ پہ کر دیے، حتیٰ کہ مائی آندی ہے چکن واسطے آ کے چاکن لگ دیے تے ویدی ہے تندور روٹیاں نال بھرے سج مار کے کہندی ہے پگلی جہان دی مائی بڈڑی، بڈڑیاں دا عقل ہی ٹکانے نہیں رہندا ہوندا، اے کیڈی تو پاگل ہے تے کملی ہے، آپ دے روٹیاں نال تندور بھر کے تے تو آپ مسلے تے چڑھ گئی ہے، انہاں دا پتہ تے کر لیندی ہو، او سنی آواز مسلے تے پیا دی اللہ میں ٹکر تے تیرے کولوں کوئی نہ منگے، میں تیری لاج رکھی ہے میرا اللہ، تے میں قانون سنیا ہویا ہے جیڑا اللہ دی لاج رکھے اللہ ہی اودی کنڈ سجا لیندا، میں تیرے کو روٹیاں تے کوئی نان منگیا، نماز تے میں توڑ دی نہیں، جے کر تندور توڑی پہنچا سجنا تے مسلے تے پہنچا۔ اللہ اللہ جیڑا اللہ پاک دی سنجان چا کردا ہے، توحید تو بغیر اللہ دی پہچان نہیں آ سکتی، تے جدو توحید نال پہچان آ ونجے تے عمل ضرور کردا ہے، تے جس نو توحید منن دا تے پھر عمل کرن تے موقع نصیب ہو گیا ہے۔ انہیں سمجھے میں 1,24,000 پیغمبر دیاں سنتا تے ملتا تے محنتاں نو اپنی گود وچ پا لیا، ہزار واقعات ہیں، سب تو زیادہ خرابی ہے جتنیاں عملیاں کمزوریاں ہیں تیرے میرے وچ، میرے بھائی صرف ہے کہ توحید سمجھ، یہ بندہ اللہ نو توحید اللہ پاک دی سمجھے انہوں شرک نہیں پتا ہوتا ہے، یہ بے علم نہیں، نماز کھلا پڑھتا کیا ہے ایاک نعبد، آکھو ایاک نعبد و ایاک نستعین، اللہ
میں ساریاں کرنیاں تے کہندے اگے تے ساریاں مدداں منگنیاں تے کہندے اگے اتھے تے گھروڑ کے آکھی ویندا ہے تے یا سلام ولیندا ہے تے ون کے کہدا ہے اے شاہ عبد القادر او خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا اور یہ سب تیرا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے بس رسول پاک نو سڈن لگ گیا اس تو کوئی پوچھو نہ مراد حرام دیا ہوں تے نماز پیا ایاک نعبد و ایاک نستعین ذلیل بھی تیرے اگے ہونا ہے تے نال مگنا بھی تیرے کولوں ہے اور کسے کولوں کوئی نہیں ہن سلام پھردا گیا ہے تے غیراں دے نال کیتا ہی چا مرک علم یدولا انج معلوم ہوندا کہ اللہ نال تینوں واسطہ ہی کدے نہیں پیا یہ توحید سمجھیندا تے انج نہ کردا ہاں توحید سمجھے تے بندہ عمل کردا ہے توحید سمجھے بندہ تے عمل کردا ہے تے محمد دے اشاریاں تے کردا ہے محمد پاک کو صحابہ کرام آندے او آ کے کہنے اساں اللہ پاک دا قرآن سنیا ہے قرآن پاک وچ اللہ کریم فرماندا ہے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما او لوگو ایماندارو میں بھی تے میرے فرشتے ہی درود بھیج دینا اپنے محمد دے اوتے تے تہاڈا تے زیادہ تعلق ہے محمد نال تہاڈے اوتے حق بندا ہے کہ میرے محمد اوتے درود و سلام بھیجو اس وقت یا رسول اللہ اساں تے آ گئے ہاں پوچھن واسطے آئے ہاں کہ کیویں درود بھیجیے تیرے اوتے تے کیویں سلام بھیجیے اللہ دے رسول ادا قولو اللہم صلی علی قولو اللہم صلی وطری کیا کہ صدقہ نو مارو بولو کینو سڈ مارو درود سلام پڑھنا تے سڈ کینو مارو اللہم صلی علی محمد والا تاکہ پتہ لگ ونجے کہ پیغمبر دی محنت بھی توحید ہوندی ہے تے توحید تے عمل کراونا ہوندا ہے محمد دی شان بھی بیان کرنی ہوے تے سڈ کینو مارو اللہم صلی علی محمد والا آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہ نو سڈ مار کے آکھو اللہ دے رسول نے سلام دا طریقہ ہی سکھایا کہ جدو اتحیات وچ بیٹھے کرو آرام کر کے بیٹھ کے ہاتھ چھوڑ کے اپنے پٹا تے ہاتھ رکھ کے اللہ نو آگے نادر سمجھ کے آکھیا کرو السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ اس کر کے درود سمجھایا تے سلام بھی سمجھایا درود تک کھڑے ہو کے بھی پڑھ سکتے ہو پر سلام بیٹھ کے پڑھنا ہے نماز وچ اگر اس نو اللہ پاک دی توحید دا پتہ ہوندا توحید تے عمل کرن دا پتہ ہوندا تے انج اذاناں دے نال مسیتاں وچ انج کدے صلاۃ و سلام دے کڑکار نہ چڑھدا اس واسطے کافر نو پتہ ہی کوئی نہیں کہ اللہ دی توحید کیڑی شے ہے تے توحید دے خلاف کرن والا مشرک جڑا ہے وہ حقیقت وچ محمد دی سنت دا دشمن ہوندا ہے جے پیغمبر دے طریقے تے چلن دا ارادہ چ کرے تے کدے خدا دی توحید دی دشمنی نہیں کر سکدا اللہ اکبر صلاۃ و سلام پڑھ دین وہ بھی سپیکر ہوے تو جے نہ ہوے تو کی آدن اے آ ویجوا جی اے لنڈی جی بانگ آگ چھڑ کوئی گل لنڈی بانگ چ کوئی پوچھل سوچل کپ لویں کہ سپیکر ہوے تو بات کیویں آکھ سکدا ہے کہ میں امتی ہاں محمد پاک دا کیوں محمد دا امتی تے او ہے جڑا توحید سیانے تے او تے عمل کرے عمل کر نہیں سکدا جے تھوڑی محمد دا اشارہ عمل دا نال نہ آوے تے جڑا ایو جانو آکھے بھئی یہ مسیت بنائی کھلن تے انہاں دے پیچھے نمازاں پڑھے او انجے خطری ہے کہ نہیں آکھو یہ تو ساتھ جماعت دا ثواب لونا اتنا جماعت کا ثواب نہیں ہونا جتنا خدا دے دشمن دے پیچھے نماز پڑھ کے لعنت دی گھر پار ہونی جے تینوں امام نہیں ملتا مسلمان کلیاں نماز پڑھ تینوں ابراہیم دی نماز جتنا ثواب ملے ان ابراہیم کانت امتا
اللہ فرماندا ہے میرا ابراہیم کلا ہے مگر امتن جماعت جتنا دتھے جتنا ہا جے تینوں امام کوئی شرائط اللہ نہیں ملدا کوئی مسیت یو جی خانہ خدا نہیں ملدی جڑی صلاۃ و سلام علیہ یا رسول اللہ والی نہ ہوے یو جی اگر نہیں ملدی کوئی خالص نہیں اگر تینوں ملدی اگر تینوں خالص مولوی نہیں ملدا تینوں کوئی مسلمان امام نہیں ملدا خدا دی قسم ہے اللہ پاک دا قانون ہے میرے دشمن دے پیچھے نماز نہ پڑھے نماز پڑھ کلیاں تے ثواب ملسی حضرت ابراہیم دی نماز کیوں خدا دی توحید دی غیرت کرن والا آدمی اس دا بڑا درجہ ہے خدا دے دربار وچ حدیث چاہتا من آزا لی ولی آزمتہ بالحرب تمہیں کیا تینوں کیا پتا اس گل دا کہ میرا کیڑا سجن ہوندا ہے او جڑا میری دھڑ کرے تے میری توحید پہچانے میری توحید تے عمل کرے تینوں یہ پتہ ہی نہیں کہ کتنا سجن ہے کیوں من آزا لی ولی میرے اس سجن دا اگر کوئی شکایت کنڈ پیچھے کرے چا آزمتہ بالحرب میں خدا خود جنگ لڑدا ہو دینا اللہ دے منن والے دی تردید خدا بھی برداشت نہیں کرتا 44 لاکھ دی آبادی چ کلا ہے محمد الرسول اللہ کے نہیں اندازہ لگاؤ کدے کسے دے گمان چ نہیں آ سکتا کہ اے بھی کامیاب ہو سی مکے والے لوگ جڑے تو شکایت کرنیاں مکے والے لوگ تان دیونے بدنامیاں لاونیاں مکے والے لوگوں نے ہر قسم دے قتل دے منصوبے بنانے اس نو گھروں کٹ دیو مکے چوں کٹ دیو فلاں کر دیو قید کر دیو قتل کر دیو سب کچھ ہویا تے اللہ پاک دے پیغمبر اللہ کے فرمایا میرا سونا توحید تو جانی ہے تے توحید تے عمل تو کیتی رکھ کیویں اللہ کہ لا تطیع واسجد واقترب جے تینوں قتل کرن نا کہ تو اریا میرے کول آ کے کھلو جائے تھے میرے کول آ جا یا اللہ تو کسے کو مسیح تے چلانا ہے بیت اللہ گھر تو تیرا ہے اس سانو اگے کوئی نہیں وڑن دینا تے کسے ریسٹوران تو ہے کسے کو آرام گاہ اللہ فرماندا تو آ نا میرے کول آ کے کھلو میں ویکھا نہ دی بوتھی کیڑا سور تینوں ہلاندا ہے مطلب کی سی عمل کراونا مقصود سی کہ توحید جان گیا ہوں عمل اج کرتے گا کیویں کہ وسجد واقترب سجدے تے زور دتی آ انج سمجھ میں خدا دے گواہ کھلوتا اللہ نے عمل سمجھا دیتا ہے کہ توحید پہلے پہچانو اپنے اللہ نو تے پھر اس نو تے عمل کر کے دکھاؤ جے تو آکھے لا الہ الا اللہ تے اللہ تو بغیر کوئی معبود نہیں تو غیر دی عبادت تے نہیں کیتی پر اس دی بھی عبادت کر سے تو تا پتہ لگ سی کہ تو اسے نہیں معبود سمجھا اور کسے نہیں سمجھے وہ طریقہ یہ ہے کہ اشارہ کرے محمد الرسول اللہ تا کلمے نال اللہ نے فرمایا لا الہ الا اللہ ہو کسے پیغمبر دے دور چ لا الہ الا دے نال ہول کلمہ نہیں رلایا گیا نہ لا الہ الا آدم صفی اللہ نہ لا الہ الا نوح نجی اللہ نہ لا الہ الا آدم فلا وغیرہ کہ کلیم اللہ حبیب اللہ طبیب اللہ کلیم اللہ کچھ بھی نہیں کلمے نال رلیا ہے نہ تو صرف محمد الرسول اللہ دا رلیا لا الہ سمجھ آیا کہ توحید سکھاوڑی محمد ہے تے توحید تے عمل کراون والا ہی محمد ہے ہو گیا وقت